اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا الى آخرہ صدق اللہ العظیم۔ درود پاک پڑھ لیں جی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ انہا آیات دا ترجمہ جڑا او کل اسی کر چکے سے، اج انہا آیات دی تشریح اور تفسیر باقی ہے۔ اس مقام دوتے سورت بنی اسرائیل آیت نمبر 23-24 انہا دا ترجمہ کل گزریا۔ اس مقام دوتے اللہ کریم دفعیہ عذاب واسطے امور ثلاثہ دا بیان فرما رہے ہیں۔ کیا مطلب؟ اگر میرے عذاب اور پکڑ دے کولو بچنا چاہندے ہو تو پھر ان 3 احکامات دوتے عمل پیرا ہو جاؤ، میں اللہ دے عذاب تو بچ ویسو۔ انہاں دندرو پہلا امر ہے قضا ربک الا تعبدوا الا ایہ، کہ عبادت اور پکار صرف اور صرف اللہ دی ذات دی کرنی ہے۔ اس دی عبادت اور پکار دے اندر کہیں نبی، ولی، پیر، فقیر، چھوٹا بڑا، حجر شجر، کسی نو بھی اللہ دی عبادت اور پکار دے اندر شریک نہیں کرنا۔ یہ اللہ حکم جڑا اس دی تفصیل کال اللہ درس پڑھ چکے ہیں۔ اور دوسرا حکم فرمایا اگر میں اللہ دی عذاب تو پکڑ تو بچنا چاہندے ہو تو فرمایا احسان کرو۔ دوسرا حکم کیڑا دیتا؟ احسان کرو۔ اسے دی انہوں تفصیل آ رہی۔ احسان دے اندر کتنی جماعتاں دا تذکر ہونا کل میں تو 10 چکیا سی، 4 جماعتاں دا۔ ماشاءاللہ شکر ہے، میں پیسے دی شرط نہیں رکھی ہے، 10 ہوا ہے۔ ہاں جی، کتنی جماعتاں دا ذکر آونا جی؟ 4 جماعتاں دا۔ اول والدین، دوسرے آتی ذی القربہ قریبی رشتہ دار، تیسرے مساکین فقیر اور مسکین غریب لوگ، چوتھے وابن السبیل مسافر لوگ۔ ان 4 دے اندر تقریباً تمام تر انسان داخل ہو بینے جی۔ ان 4 جماعتوں دا اس مقام دوتے تذکرہ آ رہا جی۔ ان 4 جماعتوں دے نال کیا کرنا؟ احسان کرنا جی۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ توجہ کرو جی، انسان جڑا نا فائدے دے طور تے گل ذہن وچ رکھو، 2 وقت دے اندر انسان محتاج ہوندا۔ 2 وقت دے اندر انسان کہ ہور دا انسان دا محتاج ہوندا۔ ایک وقت ہوئے کہ جدہ انسان بچہ ہوندا۔ انسان کی ہوندا؟ بچہ ہوندا، معصوم ہوندا، چھوٹا ہوندا۔ اس وقت بھی انسان دوسرے انسان دا محتاج ہے۔ کپڑے پہن دے اندر بھی محتاج ہے، کپڑے دھومن دے اندر بھی محتاج ہے۔ اس صبح جناب بولو براز کرن دے اندر بھی دوسرے دا محتاج ہے، حتیٰ کہ استنجا کرن دے اندر بھی دوسرے دا محتاج ہے، کھاون پیون دے اندر بھی دوسرے دا محتاج ہے۔ ایک اے بچپن ہے جس دے اندر انسان دوسرے دا محتاج ہونا، اور دوسرا انسان جدہ بوڑھا ہو گیا نا اس وقت بھی انسان دوجھے دا محتاج ہو گیا نا۔ ہن بوڑھا ہو گیا، ہن چل بھی نہیں سکتا، ٹر بھی نہیں سکتا، چج دا کھا پی بھی نہیں سکتا، تو کوئی کام بھی نہیں کر سکتا۔ تو پہلے انسان جیڑا اپنے ماں باپ دا محتاج ہونا جدہ پیدا ہونا، جدہ پیدا ہونا کہنا محتاج ہونا، اپنے ماں باپ دا محتاج ہونا۔ تے جدہ بوڑھا ہو گیا اس وقت انسان کہنا محتاج ہو گیا، اپنی اولاد دا محتاج ہو گیا۔ ہن بابے اور 100 روپیہ لینا میں تو وہ بھی 10 باری سوچیں دے ہیں کہ پتر کو 100 روپیہ منگائیں، پتہ نہیں دیسی نہ دیسی، یا جھڑکے سی یا کہ کرے سی۔ ہاں جی، تو فرمایا کہ اج اگر تیرے والدین تیرے محتاج ہیں نا تو کل نو تو بھی اسے سٹیج تے آ کے پہنچنا ہے، کل نو تین بھی کسی دا محتاج ہونا۔ اج انہاں سفید ریشہ دے نال بھلائی تے اچھائی تے حسن سلوک کر، کل تیری اولاد بھی تیرے نال اچھائی تے حسن سلوک کرے گی۔
ہاں جی، تو فرمایا وبالوالدین احسانا، احسان یہ مفعول ہے احسنو دا، فرمایا احسنو بالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کرو، والدین دے نال احسان کرو۔ ایک ہوندا عدل، دوسرا ہوندا احسان۔ عدل ہوندا برابری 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 برابری۔ مثال دے طور تے مینوں کسی بندے نے 1000 روپے دیتا میرے مشکل وقت دے اندر، کل اس نو مشکل پیش آئی، میں اس نو 1000 روپے پکڑا دیتا، ایک ہی ہو گیا بدل، عدل۔ جویں اس میرے نال بھلائی کی تھی انجے میں اس دے نال بھلائی چکی تھی۔ فرمایا والدین دے نال عدل والا معاملہ بھی کرو، لیکن عدل والا جچدہ نہیں، فرمایا احسان بڑھ چڑھ کے انہاں دے نال نیکی کرو۔ والدین نے تیری پرورش دے اتے اگر خرچ کیتا ہے نا تو تو اس نالو ڈبل انہاں دے اتے خرچ کر، یہ ہے احسان دا مطلب۔ وبالوالدین احسانا، اور والدین دے نال حسن سلوک کر۔ 6 حکم اللہ تعالیٰ نے اس جا دے اتے دیتے ہیں والدین دے بارے۔ پہلا حکم دیتا احسان کرو، دوسرا حکم دیتا اگر انہاں دوہاں دے اندروں کوئی ایک بڈھا ہو جائے یا دوویں بڈھے ہو جاون تو انہاں دے سامنے اف بھی نہ کرو، تیسرا حکم دیتا انہاں نو جھڑکو بھی نہیں، چوتھا فرمایا انہاں دے سامنے ادب تے تمیز نال گل کرنی ہے، پنجواں فرمایا انہاں دے نال ہمیشہ شفقت، مہربانی، لطف و کرم والا معاملہ کرنا، چھٹا فرمایا انہاں واسطے دعا بھی کر دے رہنا۔ یہ 6 حکم آ رہے ہیں۔ فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کرو، ماں باپ دے نال اچھائی اور بھلائی کرو۔ نبی علیہ السلام نے فرمایا راغم انفن، راغم انفن، راغم انفن، 3 باری نبی علیہ السلام نے فرمایا نک خاک آلود ہو جائے، بد دعائی جملہ، مطلب ہلاک اور برباد ہو جائے وہ بندہ، ہلاک اور برباد ہو جائے وہ بندہ، ہلاک اور برباد ہو جائے وہ بندہ۔ صحابہ کرام تڑپ اٹھے، امام الانبیاء رحمت للعالمین شفیع المظلمین، کینوں اتنیاں سخت جملے دے نال بد دعاواں پہ دینے کہ 3 واری اللہ دے پاک پیغمبر نے بد دعا دے کے فرمایا من یا رسول اللہ، کون خاک آلود ہو جائے، کون ہلاک اور برباد ہو جائے؟ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ ہلاک اور برباد ہو جائے جس دی زندگی دے اندر اس دے والدین بوڑھے ہو گئے دوویں، یا فرمایا ایک بوڑھا ہو گیا تو او انہاں دی خدمت کر کے جنت نہیں حاصل کر سکیا، فرمایا ہلاک اور برباد ہو جائے یہ شخص۔ اللہ اکبر، یہ شخص ہلاک اور برباد ہو جائے جس نے اپنے والدین نو بڑھاپے دی حالت دے اندر پایا تے جنت انہاں دی خدمت کر کے حاصل نہیں کر سکیا۔ نوجوان طبقہ ذرا زیادہ توجہ کرو، کتنے حقوق ہیں والدین دے، اللہ اکبر۔ فرمایا الوالد اوسط ابواب الجنہ، فرمایا والد تیرے واسطے جنت وچ داخلے دا بہترین دروازہ ہے، والد تیرے واسطے جنت دا داخلے دا۔ اے حدیث لوگ بڑی سنانے ہیں کہ جنت ماں دے قدمہ دے تھلے ہے، ماں دی خدمت ہے، والد دا ادب و احترام ہے، ماں دی خدمت ہے، والد دا ادب و احترام ہے۔ آج میرا دوست ماں دی خدمت دے اندر تا لگیا، ماں دے ادب و احترام دے اندر تا لگیا، لیکن ساری زندگی گزر گئی میرے نوجوان دی، کدی اس نے باپ دی چارپائی تے بہ کے اس کو حال نہیں پوچھا، ہوندا ہے یہ نہیں ہے۔ اور خدا گواہ نے سارے باریش آدمی وچ اکثر بیٹھے ہو والدین ہو، والد دی سب تو زیادہ شوق ہی یہ ہوندی کہ میرا بیٹا جلے نوکری تے جاون لگے اور واپس آوے میرے کول بہ کے کم از کم 2-4 گلاں تا کر لگے۔ آج والد نو بازو چو پکڑ کے اپنے بیٹے نو اپنے کول بٹھانا پہندا، لیکن پھر بھی بیٹے دے کول اپنے والد واسطے فرصت نہیں، دل تنگ پوندا، تھوڑی دیر بعد موبائل نکل ویندا۔ یہ بھی مصیبت آ گئی نا ساڑھے گاٹے،
تھوڑی دیر بعد موبائل نکل ویندا، پتہ ہی نہیں باپ کون ہے بیٹا کون ہے، اپنی اپنی مستی دے اندر لگی ہوئے۔ میرے دوست اپنے والدین نو وقت دے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیری ماں دی قدمہ دے تلے جنت ہے۔ یہ مطلب نہیں ہے کہ ماں کلی ہو تو ٹوبہ کھاٹ کے جنت داخل ہو جاؤ، ماں دی خدمت دے اندر جنت ہے۔ ماں دا ادب کر، ماں دا احترام کر، ماں دی خدمت کر تے جنت کما حاصل کر جنت نو۔ تے فرمایا اگر اس جنت دے اندر داخل ہونی نا تے ایک ساڈا اور بھی قانون کھڑا ہی آ، فرمایا الوالد اوسط ابواب الجنہ، ماں دی خدمت کر کے جنت تک کما لے سے، لیکن اس جنت دے اندر داخلہ تیرا تد ہوئے گا جد والد دی بھی خدمت کرے گا، والد دا بھی ادب و احترام کرے گا، والد دی بھی حقوق دا خیال کرے گا۔ لوگ ماں دے حقوق صرف بیان کر دیں، والد علیہ پاسے جاندے ہی کوئی نہیں۔ فرمایا رضا ربی فی رضا الوالدی و سخط ربی فی سخط الوالدی، فرمایا تیرے رب دی رضا تیرے والد دی رضا دے اندر ہے، اور تیرے رب دی ناراضگی تیرے والد دی ناراضگی دے اندر ہے۔ لگیا رہ تہجدہ پڑھدا رہ، لگیا رہ نمازاں روزے کردا رہ، منگدا رہ گھنٹے گھنٹے تہجد وچ اٹھ کے دعاواں، اگر تیرا والد تیرے دے نال ناراض ہے، محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تینو جنت نصیب ہی نہیں ہو سکتی۔ فرمایا اگر جنت حاصل کرنی ہے تو تیرے واسطے جنت داخلے دا بہترین دروازہ باپ ہے، اس نو راضی کر کے آ پہلے، اس عبادت دا کوئی فائدہ نہیں جڑی باپ نو ناراض کر کے کیتی جائے۔ خیال کیتا کرو میرے دوستو اپنے والدین دا۔ اللہ اکبر۔ وبالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کرو۔ اکثر علماء کرام نے لکھیا انسان اللہ تعالیٰ غفور الرحیم بھی ہے، پکڑن والی ذات بھی ہے، اکثر اور بیشتر گناہ دی سزا بعض دی اللہ دنیا دے اندر بھی دے دینا، اکثر اور بیشتر گناہ اللہ تعالیٰ انہوں نے چھوڑے رکھدا ہے، انسان نو ڈھیل دیندہ رہندا، لیکن والدین دی نافرمانی کرن والا ایسا بدترین گناہ ہے کہ اللہ دنیا دے اندر ہی اس نو نشان عبرت بنا کے رکھ دینا، دنیا دے اندر ہی نشان عبرت بنا کے رکھ دینا۔ کتاب دے اندر ایک واقعہ لکھیا، ایک بندہ بازار دے اندر پڑے ہوئے، اس دے ہاتھ بازو لتاں کٹے ہوئے اور جسم دے اندر کیڑے پے ہوئے، اور جیڑا بندہ اس دے کولو لگ دے اس نے ٹھڈے مار کے گزر دے۔ کتنا بدبخت ہے تو، اللہ اکبر۔ کسی آدمی نے اس دے کولو گزر دے پوچھیا بھائی کی ہویا تیرے نالے، کی ماجرا بنے؟ اس آکھیا میں اپنی زندگی دے اندر اپنے والدین دی زندگی دے اندر انہاں دا نافرمان آس، انہاں دا دل دکھاندا آس، والد نو میں تھپڑ تک مارے، میرا والدین تو دنیا تو چلے گئے، لیکن میں نو بیماری لگ گئی، اس بیماری دی وجہ تو میرا ایک بازو کٹیا، دوسرا کٹیا، ایک ٹنگ کٹ گئی، دوسری ٹنگ بھی کٹ گئی، آج میں بالکل اپاہج ہو چکیا۔ اور میں ایو لوگوں نو سبق دینا کہ اپنے والدین دی نافرمانی نہ کرائے، اپنے والدین دی نافرمانی نہ کرائے۔ تو ایسا بدترین اور شدید ترین والدین دی نافرمانی کرن والا گناہ ہے کہ اللہ دنیا دے اندر بھی اس نو نشان عبرت بنا کے رکھ دیتا۔ فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کرو۔ اچھا، والدین دے نال حسن سلوک ہر حال اچ کرنا، چاہے وہ بوڑھے ہیں یا جوان ہیں، ہر حال دے اندر انہاں دے نال حسن سلوک، انہاں دے نال اچھائی بھلائی کرنی ہے۔ لیکن خاص طور تے اللہ تعالیٰ نے ذکر فرمایا اما یبلغن، اما اصل چاہیے انما، اگر انہاں دعا دے اندرو اما یبلغن عندک الکبر احدہما، اگر پہنچ جائے انہاں دعا دے اندرو کوئی ایک عندک تیرے پاس، سبحان اللہ، قرآن دے لفظ والا غور کرو، عندک تیرے پاس، حالانکہ یہ جملہ بھی کافی آئی، انہاں دے اندرو کوئی ایک یدویں بوڑھے ہو جاون، یہ جملہ بھی کافی آئی، لیکن عندک فرمایا تیری زندگی دے اندر اگر انہاں دے کولوں انہاں دے اندرو کوئی ایک یدویں بوڑھے جاون، عندک اشارہ اس طرف ہے، عندک دا معنی دا پاس،
مطلب یہ ہے کہ والدین دے نال نال رہ، انہاں نو اپنے نال نال رکھ، اے نہیں جناب ایک انہاں نو کول کوٹھری دے اندر ٹھوک دے اور ساری زندگی اتھے پڑے رہن، جی میں آج کل اولڈ ہاؤس دے اندر ہو رہا، اتھے جا کے اپنے والد اپنی والدہ نو لوگ سٹ کے آ جاندے اور پھر سال پوچھ دے بھی کوئی نہیں، معلوم نہیں زندہ بھی ہے مر گیا، کپڑے پہن رہا، کھا پی رہا نہیں کھا پی رہا۔ شروع تو لوگ وہنے جد باپ دی سال گرہ ہوئے وہنے کی جناب ایک دو وہنے کے پھول تے کیک شیک دے کی آنے بعد دن رو بھی نہیں دے۔ ایک بیان سن رہا سے وہ کسی والد دے کولو کسی اولڈ ہاؤس دے اندر بندہ بیان لے رہی، اس پوچھے کہ توڑی کیا خواہش ہے؟ سکا میری ہک کوئی خواہش ہے، میرا بیٹا میں نے اولڈ ہاؤس سے سٹ گیا، میں نے کوئی ناراضگی نہیں اس تے، میری خواہش ہکو ہے کہ کاش میری اے اکھ ایک واری میرے بیٹے دا دیدار کر لائے۔ تے میرے بیٹے میں نے آکے گئی میرے ابا میں ہر مہینے دی آخری تاریخ دوتے تیرے کول آواں گا، تیرے کول بیٹھا گا۔ کئی مہینے گزر گئے میرا بیٹا نہیں آیا۔ اللہ اکبر۔ تو خاص طور تے اس عمر دا ذکر فرمایا کیونکہ محتیاجی علی احتیاجی علی عمر ہوندی ہے۔ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما، اگر پہنچ جائے تیرے پاس انہاں دوہاں دے اندر کوئی ہک، او کلاہما یا دوئیں پہنچ جاون کس نو؟ بڑھاپے نو۔ فلا تقل لہما اف، تو انہاں دے سامنے اف بھی نہیں کرنی، انہاں دے سامنے کیا نہیں کرنی جی؟ اف بھی نہیں کرنی۔ اف دل دی بیزاری دا نا ہے جی، ایسا جملہ بھی اپنی زبان دے اندروں نہیں آکھڑا جس دی وجہ دے نال باپ دا دل دکھے، ایسا جملہ بھی اپنے والد دے سامنے نہیں آکھنا۔ حضرت مولانا حسین شاہ نیلوی رحمت اللہ علیہ فرماندے ہیں اس دی تشریح کر دیا اساڑی زبان دے اندر والد نے کوئی گال کی تھی، والد نے کوئی کام چکیتا تے بیٹے نو ناگوار گزریا، ماردہ بھی نہیں، جھڑکدہ بھی نہیں، بد اخلاقی بھی نہیں کردہ، بدتمیزی بھی نہیں کردہ، صرف ٹھنڈی سا چبردہ اس طرح دا جملہ بھی فرمایا نہیں آکڑا۔ اتنا ادب و احترام ہے والدین دا، اف بھی انہاں دے سامنے نہیں کرنی۔ اللہ اکبر۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ وہ فرماندے ہیں کہ اللہ تعالیٰ دے علم دے اندر اگر اف تو بھی کوئی نچلا کلمہ ہوئے آنا کہ جس دے نال والدین دی تکلیف جیڑا دیندہ ہوئے آ اللہ تعالیٰ اس دا ذکر فرماوے آ تا اف اے سب تو تھلوہ جملہ ہے کہ انسان اپنے والدین دے نال زبان دے نال کوئی بدتمیزی نہ کرے، صرف ٹھنڈی ساچا بھرے کہ کاش میرا والد کم نہ کردہ یا گل نہ کردہ۔ فرمایا یہ ٹھڈا سا بھرن دی بھی تینوں اجازت نہیں۔ وَلَا تَنْهَرْهُمَا، اور انہوں نے جھڑک بھی نہیں۔ رَفْعُ الْيَدِّ عَلَيْهِمَا وَصُدُورُ فِعْلِ الْقَبِيحِ، فرمایا والدین دوتے ہاتھ نہ اٹھا، ایسا کم نہ کر، ایسا فعل نہ کر جس دی وجہ تو تیرے والدین نو تکلیف پہنچے۔ فرمایا انہاں دوتے ہاتھ بھی نہیں اٹھاونے، انہاں دے نال ہتھا پائی بھی نہیں کرنی۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اور جدہ بھی کوئی والدین دے نال گل کرنی پہ جاوے نا فرمایا قولاً کریما، گل کر بڑی ادب و احترام دی۔ حضرت شاہ صاحب نے مانا کیتا ادب دی گل کر۔ اللہ اکبر۔ حضرت شاہ ولی اللہ نے مانا کیتا نیک سخن، چنگی گل کر والدین دے نال، جدہ بھی گفتگو کرنی پوی نا والدین دے نال نیکی دی گل کر، بھلائی دی گل کر۔ شاہ صاحب نے کیا مانا کیتا ادب دے نال گل کر، ایسی گل کر کہ جس دے اندر والدین دی بے ادبی دا پہلو نمایاں نہ ہوئے۔ وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ، پنجواں حکم آگئے جی۔ وَخْفِضْ لَهُمَا، اور جھکا کے رکھو نہ دعا واسطے، جناح الذُّلِّ من الرحمہ، اپنے کندھے رحمت اور پیار دے نال، شفقت اور محبت اور پیار دے نال انہاں دے سامنے اپنے بازوਆਂ نو جھکائے رکھ۔ یہ مطلب نہیں بہین موڈ کر کے کھلو ونجو والدین دے نال تے ان منڈ کے بدتمیزی کیتی آؤ، نہ جی نہ۔ ہذا استعارۃ فی الرحمت والشفقت بہما، قرطبی والے نے مانا کیتا اے استعارہ ہے
کنایا ہے کہ والدین دے نال رحمت والا معاملہ کر، والدین دے نال شفقت اور مہربانی والا معاملہ کر، انہاں دے نال بازو پھیلا کے انج گلا نہ کر میں جو تنوں آکھے ای بیج نہ کرائے تسی پھر چکی تے نہ، والدین دے نال ہمیشہ کندھے جھکا کے ادب و احترام دے نال عاجزی دے نال گل کر۔ وقل رب ارحمہما، چھٹا حکم آ گیا جی اس آیت دا آخری حکم۔ والدین اگر موحد ہون، ایماندار ہون اور بندے نو یقین ہوئے کہ ایماندار ہیں تو پھر انسان نو انہاں دی وفات تو بعد ہمیشہ انہاں واسطے دعا کردے رہنا چاہیے۔ اگر والدین شرک دوتے مر گئے، ایمان قبول نہ نے کیتا، موحد نان، انہاں واسطے قطعاً دعا کرنا مغفرت دی جائز نہیں میرے دوست۔ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، نہ کہ نبی واسطے جائز ہے، نہ کہ نبی دے امتی واسطے جائز ہے کہ وہ کسی مشرک واسطے استغفار کرے، ولو کانوا اولی قربا، اگرچہ وہ قریبی رشتہ داری کیوں نہ ہوئے۔ قریبی رشتہ دار اندر سب تو قرب والا رشتہ والدین دا ہے، اگر والدین بھی ایمان تو خالی دنیا تو چلے گئے انہاں واسطے مغفرت دی دعا نہیں جائز۔ آگے سمجھ میری گل، اگر والدین ایمان دی حالت دے اندر فوت ہو گئے پھر انہاں واسطے دعا کردا رہے، اور صرف فوت ہومن تو بعد دعا نہیں کرنی، زندگی دے اندر بھی دعا کردا رہے، زندگی دے اندر بھی والدین واسطے دعا کردا رہے، انہاں واسطے ہدایت دی دعا کردا رہے، انہاں واسطے استقامت دی دعا کردا رہے، انہاں واسطے نیکی دی دعا کردا رہے، انہاں واسطے سکھ صحت والی زندگی دی دعا کردا رہے۔ وقل، اور آکھنا اپنی زبان دے نال، رب ارحمہما، اے میرے رب انہاں دے تے رحمت اور شفقت والا معاملہ فرما، کما ربیانی صغیرہ، جس طرح انہوں نے بچپن دے اندر میرے نال شفقت اور مہربانی والا معاملہ فرمایا۔ اللہ تعالیٰ سن والدین دے حقوق دا خیال رکھن دی توفیق عطا فرمائے، انہاں دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔